آپ وقت دے غوثن اور شریعت مصطفیٰ دے اندر انی غیرت رکھتے سن، اتنا شرم و حیا سی۔ اج دے ولی بھی ویکھو، او ولی بھی ویکھو، اج دے ولی درباراں تے کنجر تے کنجریاں نچاندے نے، خسرے نچاندے نے۔ حضرت شاہ سلیمان توسوی علیہ الرحمہ 15 سال دی عمر سی، کوٹ مٹھن شریف دے اندر قاضی عاقل محمد رحمت اللہ علیہ تعالی دے مدرسے پڑھتے سن، تے پتہ چلیا کوٹ مٹھن دے بازار دے اندر خسرا آیا ہے تے نچ رہا ہے تے خسرے خسرا نو ویکھدے پے نے۔ جڑے خسرے ہوندے نے ہمیشہ وہی خسرا نو سدے نے، مرد کدے خسرا نہیں سدے۔ انج ہے کہ نہیں ہے؟ بولو او خسرے خسرا نو سدے نے، مومن کدے خسرا نہیں سدا۔ پتہ چلیا کہ کوٹ مٹھن دے بازار دے اندر خسرا ہے، ناچبا کردا پیا ہے تے خسرے جا کے ویکھدے پے نے۔ اتنی غیرت رکھتے سن۔ آپ اپنے مدرسے اندر کتاب رکھی، مدرسے دے اندر کینچی چکی، کینچی چک کے تے خسرے دی گت کٹی۔ جدو گت کٹ کے جو مدرسے دے اندر آئے نا تے ویکھیا نال کن بھی کٹ لے آئے سن۔ اینے غیرت سن تے کن کٹ کے فرمایا مینوں کوئی پریشانی نہیں ہوئی، خسرا غلط کم کر رہا سی، دین مصطفیٰ دے خلاف چل رہا سی، تاں کٹ کے آیا، میں چنگا کم کیتا، رب ذوالجلال صدقے پرشید کرے گا۔ تے اج آپاں نے پتر جمیا ہے، چنگا خسرا لے آنا ہے جڑا بابا نچے تے تاڑیاں مارے ہیں۔ تو خسرے جدو پتر نو شروع تو خسرے تے لایا تے پتر نے خسرا ہی بننا ہے، نمازی نہیں بن سکدا۔ تو آکھیں گے پتر مولانا نوری صاحب جمے یا شیر ربانی جمے، انہوں نے پتر جدو جمیا سی تے مولانا صاحب بلائے سن، خسرے نہیں بلائے سن۔ آج ایسا پتر جمے تے خسرے بلانے خوشی ہوتی پئی ہے۔ میں کہا مسیح تے میلاد نہیں ہو سکتا سی، خوشی تے میلاد کرا، خسرے کرا کے خوشی کرانی سی۔ تے میں کہا پتر پھر خسرے ہی جمنا ہی، تے جو پھر جمے گا ہیں جمن تو بعد جو پتر نہ پہل کرے گا پھر آخر دے پتر اپنے نال بھی وہی کرے گا۔